ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نالی اوے ہاں سے تے دل نہیں لگدا او یار محمد او جائیے کیڑے او پاسے او میرا مرشد واہ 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 تے او میرا مرشد تے میں اچھیاں دے سنگی او لائی او صدقے جاواں نہ اچھیاں بولو تے جنانی میں آنا لے بھائی شبا صاحب دلے او یار حوالے رب دے تے میلے چار دنا دے تے اس دن عیدے مبارک ہو سی وہ جس دن پھر ملائیں گے کر راکی تے میں ساری عمری گزاری جدوں پل پلن تے آیا تے لے گئے ہو